السلام علیکم ناظرین، پروگرام اج دی گل نال میں ہاں تہاڈا میزبان شاہد ثقلین نق۔ معاملہ اکو ہی ہے اور معاملہ ہے بانی تحریک انصاف عمران خان دی صحت دے حوالے نال۔ ایہہ معاملہ جیہڑا ہے، ایہہ گزشتہ کئی دناں توں اوہ ڈسکس ہو رہیا ہے۔ اک پاسے حکومت دے بیانات نیں تے دوجے پاسے جیہڑے پی ٹی I دے رہنما نیں، اوہ بیانات دے رہے نیں۔ پی ٹی I نے مختلف مقامات تے دھرنے وی دتے ہوئے سن، جنہاں دے وچ پارلیمنٹ ہاؤس دے اندر جیہڑا ہے اوہ پی ٹی I تے جیہڑے اپوزیشن دے جماعتاں دے لوک نیں، اوہ ہن وی دھرنے تے موجود نیں۔ کے پی ہاؤس دے باہر وی اک دھرنا سی، جیہڑا پہلے کہیا گیا ختم ہو گیا، لیکن اوہ دوبارہ شروع ہو گیا، اوہ وی ہن جاری ہے۔ تے باقی جیہڑا ہے کے پی دے وچ وی جیہڑا ہے اوہ احتجاج وی ہے، سڑکاں وی بند ہوئیاں ہوئیاں نیں، بہت سارے معاملات ایہنوں لے کے چل رہے نیں۔ حکومتی وزراء دے وی بیان آ رہے نیں۔ اج محسن نقوی صاحب نے اک پریس کانفرنس کیتی اور انہاں نے اس معاملے اتے بڑیاں چیزاں کلیئر کیتیاں۔ انہاں نے پریس کانفرنس دے دوران ایہہ دسیا کہ تحریک انصاف جیہڑی ہے اوہ بانی پی ٹی I دی صحت دے اتے اک بہت ہی وڈا پروپیگنڈا کر رہی ہے۔ محسن نقوی صاحب دا کہنا سی کہ جی ایہہ جیہڑی گل کیتی جا رہی ہے کہ انہاں دی 85% بینائی ختم ہو گئی ہے، بالکل ہی ایہہ جیہڑی ہے ایہہ گل ٹھیک نہیں، انہاں دا معاملہ جیہڑا ہے اوہ کافی بہتر ہے۔ انہاں نے ایہہ کہیا کہ جی سرکاری سطح تے اسی جیہڑا ہے انہاں دا معائنہ کروایا سی ڈاکٹراں توں۔ انہاں ایہہ دسیا کہ پی ٹی I جیہڑی ہے اوہ، بانی پی ٹی I دا جیہڑا ہے معائنہ ہے تقریباً 1 توں 1.5 گھنٹہ جیہڑا ہے اوہ جاری رہیا تے جیہڑا ہے جیہڑی اوہدی طبی رپورٹ ہے اوہ ہن ریکارڈ the حصہ ہے، جس وچ ساری گل جیہڑا ہے اوہ واضح ہو گئی۔ انہاں ایہہ وی دسیا کہ جی اس معائنے دے توں پہلے جیہڑا ہے اسی چیئرمین پی ٹی I barrister گوہر علی خان نوں جیہڑا ہے ایہہ وی انہاں نوں گل کیتی اور انہاں نوں کہیا کہ تسی آ جاؤ، بانی دا جیہڑا ہے اسی معائنہ کران لگے ہاں، تاکہ انہاں دی موجودگی چ جیہڑا ہے انہاں دا معائنہ ہو سکے، لیکن اوہ تشریف نہیں لے آئے۔ محسن نقوی صاحب نے کہیا کہ جی اسی تقریباً 1 گھنٹہ انتظار کیتا، لیکن کوئی وی نہیں آیا تے فیر اسی معائنہ شروع کروایا۔ اور اوہدے بعد اوہ کہندے نیں کہ ڈاکٹراں نے تقریباً 45 منٹ تک جیہڑا اوہ بریفنگ وی دتی ہے پی ٹی I دے رہنماواں نوں۔ محسن نقوی صاحب دا وی کہنا سی کہ جی اکھ چ جیہڑا ٹیکہ لاونا ہے، اوہ بانی پی ٹی I نوں جیہڑا ہے، اس ٹیکے واسطے اسی احتیاطاً ہسپتال لے آئے ساں۔ ایہہ ٹیکہ اڈیالہ جیل وچ وی لگ سکدا سی۔ انہاں ایہہ وی کہیا کہ عمران خان نوں دتیاں جان والیاں ساریاں سہولتاں ریکارڈ اتے موجود نیں تے ہر قیدی دا علاج کرانا جیہڑا حکومت دی ذمہ داری ہے، جیہڑی اسی پوری کر رہے ہاں۔ انہاں ایہہ وی کہیا کہ بانی پی ٹی I دی صحت دے معاملے اتے سیاست کیتی گئی ہے، جس نال طبی معائنے وچ 3 دن دی تاخیر کیتی گئی اور اس 3 دن دی تاخیر دا محسن نقوی صاحب نے ذمہ دار ٹھہرایا علیمہ خانم نوں اور کہیا کہ علیمہ خانم جیہڑا ہے، اوہدی وجہ توں ایہہ 3 دن جیہڑی تاخیر ہوئی ہے، اوہدی ذمہ دار علیمہ خانم نیں۔ تے باقی معاملات تے وی انہاں گل کیتی اور انہاں نے ایہہ کہیا کہ جس کسے نوں اگر شوق ہے کہ اوہ احتجاج کرے تے فیر آ جاوے، اسی وی ویکھ لواں گے۔ وزیر داخلہ دا ایہہ کہنا سی کہ ہر مسئلے دا حل اک گل بات ہی ہوندی ہے۔ انہاں کہیا کہ وزیر اعظم ولوں مذاکرات دی دعوت وی دتی جا چکی ہے۔ انہاں آکھیا کہ پی ٹی I دے کارکن آپ سوچن کہ ملک وچ عدم استحکام جیہڑا ہے اوہ کون پیدا کر رہیا ہے۔ انہاں ایہہ وی کہیا کہ جی اپنا بانی پی ٹی I نوں موجود صورتحال دا سامنا نہ کرنا پیندا اگر گل بات ہو جاندی، اگر عقلمند لوکاں دی گل منی جاندی۔ انہاں ایہہ وی واضح کیتا کہ این آر او دے معاملے اتے اوہ کوئی گل بات نہیں کر سکدے، جدوں صحافیاں نے انہاں توں پچھیا۔ اچھا، ایہدے علاوہ دوجے پاسے میڈیا نال گل کردے ہوئے جیہڑا ہے اوہ چیئرمین پاکستان تحریک انصاف بیرسٹر گوہر علی خان نے کہیا کہ بانی پی ٹی I نال ملاقات کرنا ساڈا حق ہے تے ملاقات نہ ہون دی وجہ نال معاملات سنگین صورتحال اختیار کر گئے نیں۔ ایہہ تے معاملہ ہے جیہڑے بیانات ہن۔ دوجے پاسے اج اک ہور وی انٹرسٹنگ چیز ہوئی اور سپریم کورٹ آف پاکستان وچ جیہڑا ہے اوہ بانی پی ٹی I نوں دتیاں گئیاں جیہڑیاں سہولتاں نیں، کیونکہ اک رپورٹ جمع ہوئی ہے تے اوہدے وچ اوہ سہولتاں دسیاں گئیاں نیں۔ میں تہاڈے سامنے رکھاں گا کہ ایہہ سہولتاں کے موجود نیں۔ جیہڑی رپورٹ آئی ہے سپریم کورٹ وچ جیہڑا ہے، اوہ میں تہانوں سامنے رکھ دینا کہ سہولتاں دے بارے چ کے دسیا گیا۔ رپورٹ وچ دسیا گیا کہ عمران خان نوں اڈیالہ جیل دی خاص احاطے وچ رکھیا گیا۔ ست کوٹھڑیاں اتے مشتمل ایریا ہے۔ انہاں دی کوٹھڑی دے سامنے 57 فٹ لمبی تے 14 فٹ چوڑی جیہڑی گزرگاہ جی موجود ہے، جدوں کہ احاطے دے نال اک سبزہ زار وی موجود ہے، چھوٹا جیہا، جنوں لان کہہ سکنے آں اسی۔ جیل دے نگران دی رپورٹ دے مطابق بانی پی ٹی I نوں سبزہ زار وچ ٹہلن دی سہولت وی حاصل ہے، جتھے اوہ کتاباں تے اخبار پڑھدے رہندے نیں تے دھپ وی سیکدے نیں۔ احاطے وچ تقریباً جیہڑا ہے کل 30 توں 35 قیدیاں نوں رکھن دی گنجائش ہے۔ رپورٹ وچ آکھیا گیا کہ بانی پی ٹی I نوں قدرتی روشنی تے تازہ ہوا دی رسائی وی دتی جا رہی ہے تے انہاں نوں اعلیٰ درجے دی سہولیات وی جیہڑا ہے اوہ فراہم کیتے جا رہے نیں۔ رپورٹ وچ جیہڑا ایہہ وی دسیا گیا کہ ورزش لئی سائیکل چلاون آلی مشین تے ہور ورزشی سامان وی بانی پی ٹی I کول موجود ہے۔ خوراک بارے دسیا گیا کہ ناشتے وچ کھجوراں، اخروٹ، شہد، کافی، دلیہ، لسی، گرم دودھ، جیہڑے چیا دے سیڈز ہوندے نیں، جیہڑے لوک کھاندے نیں، اوہ وی تے انار دا رس وی شامل ہے انہاں دے ناشتے دے وچ۔ ایہہ وی دسیا گیا کہ دوپہر دے کھانے چ دیسی مرغے، بکرے دا گوشت، سلاد تے اچار دے علاوہ کدے کدے جیہڑا ہے آلو دے کتلے، انڈا تلیا ہویا یا ملی جلی دال وی دتی جاندی ہے۔ ایہہ انہاں دا دوپہر دے کھانے دا مینیو ہے۔ تے نال ایہہ وی دسیا گیا کہ اس توں علاوہ بادام، کشمش، ناریل دا سفوف، دودھ، کھجور، کیلا تے سیب اتے مشتمل مشتمل جیہڑا ہے شربت وی اوہ انہاں نوں فراہم کیتا جاندا ہے۔ ایہہ سارا معاملہ جیہڑا ہے چل رہیا ہے۔ ایہہ سن کجھ جیل دے حوالے نال جیہڑے سہولتاں موجود سن، انہاں دی گل کر رہے ساں۔ اچھا، اوہدے علاوہ اج پشاور ہائی کورٹ جیہڑا ہے اوہ ہیئرنگ وی ہوئی، جیہڑا احتجاج کیتا جا رہیا ہے اوہدے حوالے نال، اور اوتھے پشاور ہائی کورٹ نے آرڈر کر دتا کہ جی جتنا وی احتجاج ہو رہیا ہے، ایہنوں ختم کیتا جاوے اور جیہڑے رستے بند نیں انہاں رستیاں نوں کھولا جاوے اور آئی جی اور سیکرٹری کے پی جیہڑے نیں انہاں نوں ایہہ سارا معاملہ جیہڑا ہے کورٹ دی طرف کول حکم باقاعدہ طور تے جاری کیتا گیا۔ ایہہ سارے معاملات چل رہے نیں۔ حکومت تے پاکستان تحریک انصاف دی طرفوں معاملات دے اتے جیہڑا ہے حکومت دا موقف اور تحریک انصاف دا موقف جیہڑا ہے، مزید اس معاملے دے اتے کی جانن واسطے جیہڑا ہے ساڈے نال موجود نیں رانا محمد ارشد صاحب، سینئر رہنما نیں مسلم لیگ نون دے، انہاں توں پچھاں گے۔ رانا صاحب، بہت بہت شکریہ سر، تسی پروگرام شرکت کیتی۔ سب توں پہلاں تاں ایہہ دسو کہ ملاقات والا معاملہ جیہڑا ہے اوہ اک مسئلہ جیہا بن گیا ہے، وجہ کی ہے؟ بانی پی ٹی I دی آخر فیملی نال یا انہاں دے ڈاکٹرز نال ملاقات کیوں نہیں کرائی جا رہی؟ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ فرسٹ آف آل تے میں تہاڈا مشکور ہاں کہ تسی ماشاءاللہ بڑا اچھا پروگرام کردے دے اور مظلوم دردمند عوام دی آواز بنے ہو۔ میں تہانوں خراج تحسین پیش کرنا واں as a Chief of Punjab Assembly۔ اور دوسرا میں عرض کرنا چاہنا واں کہ ملاقات انہاں دے وکلا دی ہوئی۔ ملاقات توں بعد اک رپورٹ انہاں نے بنائی، جو سپریم کورٹ the direction سی، اس دے اتے گورنمنٹ آف پاکستان نے عمل کروایا اور رپورٹ آئی۔ فیر میڈیکل ڈاکٹر دا وزٹ ہویا، اس دی وی رپورٹ آ گئی۔ ہن نیکسٹ ایہہ آ کہ جو رپورٹس آئیاں نیں، اوہدے مطابق علاج ہونا ہے اور اس دے وچ بالکل پرائم منسٹر صاحب the direction ہے اور ساڈے وزرا آن بورڈ نیں اور گفتگو ہو وی رہی ہے۔ اور کیونکہ اسی تے مناسب نہیں کہ گورنمنٹ چ رہندے آں اس چیز دا ذکر کریے، لیکن اوہ وی مچلے بنے ہوئے نیں کہ سب کجھ کر وی رہے نیں، کروا وی رہے نیں۔ اور اک کیونکہ انہاں کول اس توں علاوہ کوئی ہور ایسا کم یا طریقہ ہے ہی نہیں کہ اوہ عوام نوں الجھاؤ توں بغیر رہ نہیں سکدے۔ جی۔ اور یہ بات ان کے سابقہ چیف منسٹر گنڈا پور صاحب نے بھی کل جو کہی ہے، آپ نے بھی سنی ہوگی۔ میں سمجھتا ہوں کہ یہ with in party P T I میں، مطلب میں کیا کہہ سکتا ہوں کہ ایسا رویہ ہے جو سنجیدہ نہیں ہے اور خود سنجیدگی کا رول پلے بھی نہیں کرنا چاہتے اور غیر سنجیدگی کا ہی ایک ماحول پیدا کیا ہوا ہے۔ اور میں سمجھنا واں کہ اوہ احتجاج کرن، لیکن احتجاج دا وی طریقہ ہے، اسی انہاں نوں بالکل نہیں روکدے احتجاج کرن توں۔ جی۔ باقی ملاقاتاں انہاں دیاں ڈاکٹرز دی ہو رہی ہے، وکلا دی ہو رہی ہے، فیملی ممبر دی ہوئی ہے، علامہ بی بی اور علامہ باجی دی نے جو کہیا وے، دیکھو نا، جو علامہ باجی کہہ رہی، اوہ ذرا غور نال سنو، جو بیرسٹر صاحب کہہ رہے نیں، جو راجہ صاحب کہہ رہے نیں، اور اس توں بعد فیر جو ماشاءاللہ اچکزئی صاحب کہہ رہے نیں، راجہ ناصر صاحب کہہ رہے نیں، ساریاں the point of view سنن توں بعد تسی دیکھو گے کہ سب کجھ طے شدہ پروگرام دے مطابق اپنا اپنا رول پلے کر رہے نیں۔ اور جو ڈاکٹر سجیسٹ کرن دے، بالکل اسی علاج کراؤنے آں، ساڈی ذمہ داری ہے اور اسی علاج کروا رہے ہاں۔ اور بالکل پہلے وی انہاں the hospital دا وزٹ ہویا ہے، ہن وی کوئی دو رائے نہیں، جو طے ہوئے گا، جو سجیسٹ ڈاکٹر کرن دے، اسی کرن واسطے بالکل تیار۔ اچھا رانا صاحب، ایہہ دسو نا کہ ویکھو، تہاڈے کول حکومت ہے پنجاب تہاڈے، کیونکہ تہاڈے انڈر ہی آندی ہے اڈیالہ جیل، تے وکٹم کارڈ جیہڑا ہے، تسی کہہ رہے ہو کہ جو وکٹم کارڈ کھیڈ رہے نیں، تے تسی موقع نہ دیو نا وکٹم کارڈ کھیڈن دا۔ تسی ملاقات کرا دیو، وکٹم کارڈ ختم ہو جائے گا۔ دیکھو نا جی، ایہہ وکٹم کارڈ توں علاوہ انہاں کول کجھ پلے کرن واسطے اگر کوئی چیز ہے تے مینوں تسی دس دیو۔ نہ تاں خیبر پختونخوا چ عوام دا انہاں نوں احساس ہے، نہ اوتھے لا اینڈ آرڈر، ہیلتھ اور ایجوکیشن نام دی کوئی چیز نہیں اور نہ کجھ کردے نیں۔ دیکھو، الحمدللہ اسی پنجاب دے وچ میاں نواز شریف دی قیادت دے وچ، جس طرح چیف منسٹر پنجاب نیں، اسی الحمدللہ شاہ صاحب 144 بل پنجاب اسمبلی چ 2 سال چ پورے کیتے نیں۔ ایہہ پارلیمانی سال دا دوسرے سال دا اینڈ ہو رہیا ہے اور اسی الحمدللہ عوام دے ایشوز نوں ٹیک اپ کرنے آں۔ ٹھیک۔ اوہ ہیلتھ ہووے، ایجوکیشن ہووے، فارمر ہووے، زمیندار دے معاملات نوں انہاں نوں ٹیک اپ کریدا ہے۔ اور کیونکہ انہاں نے سیاست کرنی، انہاں زندہ رہنا، یا تاں 9 مئی کرن دے تے یا فیر پراپوگنڈا کرن دے، اس توں علاوہ انہاں کول کجھ کہن واسطے نہیں۔ اور غیر سنجیدگی ہی اوہناں دا اک وتیرا ہے ودان پارٹی اور ایز اے اپوزیشن اور as a Government of Khyber Pakhtunkhwa ان کا رول نیگیٹو ہے تھرو آؤٹ، اور اسی پر وہ اس کے ارد گرد گھومتے رہیں گے، یہی ان کی سیاست ہے۔ اک چھوٹا جیہا بریک لینا، بریک دے بعد واپس آواں گے تے کجھ معاملات تے گل کراں گے۔ Welcome back ناظرین۔ اچھا رانا صاحب، ایہہ وی دسو نا کہ ویکھو، اک اعتراض ایہہ ہے کہ جی جاندے نیں اندر، ملاقاتاں ہوندیاں تے فیر سیاسی گل بات باہر آ کے کردے نیں۔ ویکھو، ڈاکٹر تے سیاسی نہیں ہوندا نا، ڈاکٹر تے ڈاکٹر ہوندا، اوہ تے پروفیشنل ہے تے اوہناں دے ڈاکٹر دی ملاقات ہونی چاہیدی۔ ایہہ کہیا جا رہیا ہے پی ٹی I دی طرف کول کہ ڈاکٹر دی صرف ملاقات کرا دیو۔ ذاتی معالج دی تے ماضی چ پرانے رہنماواں نال ہوندیاں رہیاں نیں۔ تسی جو فرما رہے ہو، بالکل ڈاکٹرز دی ہی ملاقات ہوئی ہے اور ڈاکٹر نے ہی وزٹ کیتا ہے۔ دیکھو نا، پمز دے ڈاکٹرز اور میں سمجھنا کہ جیہڑے سینئر ڈاکٹرز گئے نیں، اوہناں دی جیہڑی رپورٹ آئی ہے، اس دے اتے ہی سب کجھ عمل کیتا جا رہیا ہے۔ اور اسی نیازی صاحب دی بیماری تے سیاست نہیں کرنا چاہندے، لیکن اوہناں دی پارٹی سیاست کر رہی ہے۔ اور میں ہور عرض کراں گا، اگر میڈیکل بورڈ سجیسٹ کرے گا کہ خان صاحب دا علاج جیہڑا ہے اوہ پمز ہاسپٹل چ نہیں ہو سکدا اور اوہ کسے ہور ہسپتال چ ہونا ہے، اوہ ہسپتال جیہڑا ہے اوہ کراچی چ اے، اوہ راولپنڈی چ اے، اوہ اسلام آباد اے یا اینی ہور، کہ پاکستان دے اندر علاج نہیں ہو سکدا یا کسے ہور جگہ تے ہونا ہے، تے اسی بالکل اوہناں دے ڈاکٹر، اوہناں دے وکلا، اوہناں the family دی رائے نوں اہمیت دیواں گے۔ اور انشاءاللہ اسی اوہ سیاست نہیں کردے جیہڑی نیازی صاحب کردے سن کہ اوہ امریکہ جاندے ہن تے اوہناں نوں اکو ہوندا سی کہ میاں نواز شریف دا جیل چوں میں اے سی اتروانا وے یا میں ایہہ کرنا تے اوہ کرنا۔ اوہ ساڈا نہ منشور ہے، نہ ساڈا ایجنڈا ہے تے نہ ساڈا ذہن ہے۔ اور جو تسی دیکھیا سی کہ بیگم کلثوم نواز بیمار ہوئے، جو کجھ ایہناں دی پارٹی نے اس وقت نیگیٹو رول پلے کیتا سی، اسی نہ کرنے آں، نہ سانوں ضرورت ہے۔ اسی سنجیدگی دے نال اس چیز نوں ٹیک اپ کیتا ہے اور جو فردر ایڈوائس ہوئے گی، اسی اس تے انشاءاللہ عمل کراں گے۔ اور اوہناں دی اکھ وی بہتر ہے، اوہدی نظر وی بہتر ہے اور الحمدللہ پریشانی دا مسئلہ وی کوئی نہیں۔ اور ایہہ پریشان ہون دی ضرورت وی کوئی نہیں، کیونکہ گورنمنٹ نے اس نوں سنجیدگی نال ٹیک اپ کیتا ہے۔ اچھا رانا صاحب، ایہہ وی دس دیو کہ ظاہر ہے مذاکرات، گل بات، تسی آپ ہی سیاستدان ہو اور بڑے عرصے توں سیاست کر رہے ہو، چاہندے کی ہو؟ تہاڈا اپنا موقف کی ہے کہ جی معاملہ گل بات والے پاسے جانا چاہیدا ہے، مذاکرات والے پاسے؟ جیہڑی اک سیاسی کشیدگی جیہی بنی ہوئی ہے، ایہہ ختم ہونی چاہیدی ہے؟ مذاکرات ہی ہر مسئلے دا حل ہے۔ اور جس طرح پرائم منسٹر صاحب نے اپوزیشن بینچز تے خود جا کے کہیا سی کہ اسی تہاڈے نال بیٹھن واسطے تیار ہاں، اور اگر تسی میرے دفتر نہیں آنا تے تسی سپیکر دے دفتر آ جاؤ، اسی اوتھے بیٹھ کے ڈائیلاگ کر لاں گے۔ ایہہ گل رانا ثناء اللہ خان صاحب وی کہہ چکے نیں اور قائد محترم میاں نواز شریف صاحب کی بھی ڈائریکشن ہے۔ ہم سمجھتے ہیں کہ معاملات مسائل جو ہے وہ ٹیبل ٹاک سے ہی حل ہوتے ہیں۔ ہم آج بھی ان کے ساتھ بیٹھنے کے لیے تیار ہیں، لیکن کیونکہ پی ٹی I کا وتیرہ ہے کہ انہوں نے نیگیٹو سیاست کو پروموٹ کرنا ہے، پازیٹو سینس میں وہ چیزوں کو لیتے نہیں۔ اس واسطے اسی تے کھلے دل دے نال اوہناں دی اپوزیشن نوں برداشت وی کرنے آں، اوہناں نوں فیسلیٹیٹ وی کرنا اور کرنا وی چاہنے آں۔ اور الٹیمیٹلی سارے معاملات دا، ایشوز the اکو ہی حل ہے کہ اوہناں نوں مل بیٹھ کے ایہہ چیزاں جیہڑے پوائنٹ ریز کر رہے نیں، اسی اوہناں نوں ٹیک اپ کرن واسطے تیار ہاں۔ کاش تھوڑی جیہی اوہ سنجیدگی دا مظاہرہ کرن۔ دیکھو نا، اچکزئی صاحب کہندے نیں مذاکرات کرنے نیں، علیمہ باجی کہندی ہے کہ جیہڑے مذاکرات کر رہے نیں اوہناں دا ساڈا تعلق نہیں۔ تے ایہہ جیہڑی ڈفرنٹ اوپینین نیں ود ان پی ٹی I, اوہ ہی ایہناں حالات دی ذمہ دار ہے۔ اوہناں نے گنڈا پور صاحب نوں تبدیل کیتا، اوہناں نے اپوزیشن لیڈر نوں تبدیل کیتا، قومی اسمبلی چ وی، پنجاب وچ وی، لیکن اوہناں نوں رزلٹ نہیں ملے۔ اور فیر اوہناں نے 8 فروری نوں احتجاج کر کے وی دیکھ لیا اے اور کوئی نتیجہ نہیں۔ اوہ لوکاں دے وچ اگر سمجھدے نیں کہ اسیں بڑے مقبول آں، جی، تے یار فیر کوئی 10,000، کوئی 20,000، کوئی 50,000، کوئی لکھ بندہ اکٹھا کر لیندے، کوئی اجتماع ای کر لیندے۔ نہ اوہ کر سکے نیں، نہ اوہناں تے اہلیت اے اور نہ ہی اوہ سنجیدہ نیں۔ اس واسطے اسیں تے بالکل اپنا پازیٹو رول پلے کرن واسطے تیار آں، تمام سٹیک ہولڈرز، لیکن جو غیر سنجیدگی دا مظاہرہ ہو رہیا خیبر پختونخوا چ، افواج پاکستان دے بہادر بیٹے جیہڑے نیں، اوہ درجناں دے حساب نال ہر ہفتے شہید ہو رہے نیں۔ لا اینڈ آرڈر نام دی کوئی چیز نہیں۔ عام شہری جیہڑے نیں، 90,000 توں زیادہ شہید ہو چکے نیں۔ تے آفٹر آل کوئی صوبائی گورنمنٹ دی وی ذمہ داری ہوندی اے کہ نہیں؟ ہوندی اے۔ اسیں پنجاب چ اپنی ذمہ داری نوں قبول کرنے آں، اسیں مرکز، پختونخوا the government, اوہناں دی party the role through out negative اے۔ لہذا میں بطور پولیٹیکل ورکر سمجھنا واں کہ اوہناں نوں اپنی صفاں دے وچ اتحاد پیدا کرنا چاہیدا اور ٹیبل ٹاک تے بیٹھنا چاہیدا۔ ٹیبل ٹاک توں علاوہ کوئی حل نہیں۔ باقی جو جوڈیشری اوہناں نوں ریلیف دے رہی اے، جو فیصلے عدالتاں دے ہے نیں، اسیں من و عن تسلیم کر رہے آں اور کراں گے ان شاء اللہ۔ بہت بہت شکریہ۔ رانا ارشد صاحب ساڈے نال موجود سن تے گل کر رہے ساں اسیں جیہڑا اے اوہ سیاسی صورتحال دے حوالے نال۔ اک چھوٹا جیہا بریک لینا اے، بریک دے بعد واپس آواں گے تے کجھ معاملات تے گل کراں گے۔ Welcome back ناظرین، تے پروگرام دے اس حصے چ وی گل کراں گے ذرا سیاسی معاملات دے اُتے۔ ساڈے نال موجود نیں وقاص مان صاحب، رہنما نیں پاکستان تحریک انصاف دے۔ اوہناں توں پچھاں گے کہ معاملہ جیہڑا اے اوہ کیہڑے پاسے جا رہیا اے۔ بہت بہت شکریہ وقاص مان صاحب، تسیں پروگرام وچ شرکت کیتی۔ سب توں پہلاں تاں ایہہ دسو کہ آخر ایہہ جیہڑے دھرنے جاری نیں، ایہہ کدوں تک جاری رہن گے اور آخر ایہناں دھرنیاں دا مقصد کی اے؟ سر، اک ون پوائنٹ ایجنڈا اے، عمران خان دی صحت۔ ٹھیک اے، ٹھیک اے۔ کیونکہ اس حکومت نے اک جھوٹ بولیا۔ اج توں تہانوں یاد اے، کجھ ہفتے پہلے اک صحافی نے خبر بریک کیتی کہ عمران خان دی اکھ نوں مسئلہ ہویا اور اوہناں نوں پمز ہاسپٹل لے کے جایا گیا۔ حکومت اوہدے توں انکاری ہوئی، لیکن اوہ صحافی اپنی خبر دے اُتے جیہڑا قائم ہو گیا اور اک ہفتے بعد حکومت نے فیر منیا کہ اسیں اوہنوں پمز ہاسپٹل لے کے گئے آں۔ ہن ایہہ آئینی، قانونی، اخلاقی، ہر طریقے نال جیل مینول دے مطابق فیملی the right اے، وکیل the right اے کہ اوہ اوہناں نوں مل سکے، اور خاص طور تے جدوں کوئی بیمار ہووے اور تہاڈے سامنے وے کہ نہیں ملن دتا جا رہیا۔ ساڈی صرف اک ڈیمانڈ اے، حکومت کہے جا رہی اے جی اسیں علاج کروا لیا اے، اسیں اچھے ڈاکٹراں کولوں کروایا اے، اسیں ایہہ کیتا اے، اوہ کیتا اے، جو کجھ وی کیتا نیں۔ تے اسیں ایہہ کہہ رہے آں کہ ساڈی اوہناں تے تسلی نہیں۔ تسیں فیملی نوں یا خان صاحب دے ذاتی معالج نوں، اوہناں نوں ملوا دیو۔ اوہ اوہناں نوں ویکھ لین گے، ساڈی تسلی ہو جائے گی۔ بس اینی گل اے۔ پر حکومت پتہ نہیں ایہدے چ کیہڑی چیز چھپانا چاہ رہی اے، کی ایہدے وچ راز اے کہ جیہڑا اوہ نہیں ملوانا چاہندے فیملی نوں یا ذاتی معالج نوں۔ وقاص صاحب، دھرنے چ بیٹھے ہوئے تہاڈے رہنما کہہ رہے نیں کہ جی اسیں تے دھرنیاں دے کہیا ای نہیں۔ میں سہیل آفریدی صاحب دی کے پی حکومت دی اگر گل کراں، اوہ کہہ رہے نیں کہ جی ایہہ تے عوام آپوں ای آ گئی اے۔ ویکھو، تہاڈی حکومت اے اوتھے، پشاور ہائی کورٹ کہہ رہی اے کہ جی لوکاں نوں مشکلات آ رہے نیں، سلمان اکرم راجہ صاحب کہہ رہے نیں کہ دوائیاں نہیں پہنچ رہے، تے فیر کے پی حکومت ایہہ دھرنے، کے پی دے وچ رستے بند نیں، کیوں نہیں کھلوا رہے؟ اچھا، میں ہن گزارش تہانوں کرنا واں کہ کے پی دے وچ نا گورنمنٹ نے کوئی رستہ نہیں بند کیتا، لوک ضرور نکلے، ورکرز جیہڑے نیں، جیہڑے عمران خان نال محبت کردے نیں۔ تسیں وی جاندے او، سارا ملک جاندا اے کہ 80-90% لوک جیہڑے نیں، عمران خان اوہناں دے دلاں دی دھڑکن اے۔ اور جدوں اک بندہ بیمار ہووے، ہن تہاڈا اور میرا جیہڑا وے کوئی گھر دا بیمار ہووے، تے کیا اسیں انتظار کردے رہاں گے کہ جی چوتھے دن یا پنجویں دن اسیں اوہنوں ہاسپٹل لے کے جاواں گے، یا اسیں اوہنوں ملن نہیں دیاں گے کسے اپنے قریبی نال، پیارے نال؟ تے ایہہ لوکاں دے جیہڑے نیں نا، اوبویسلی ایموشنز نیں۔ میں سمجھنا کہ روڈ نہیں بلاک ہونے چاہیدے اور میں امید کر رہیا کھل جان گے۔ مگر دوسرے پاسے جیہڑا وے کوئی ایہہ حکومت جیہڑی اے، جیہڑا ایہہ جبر کر رہی اے، جیہڑا ایہہ ظلم کر رہی اے اور آئین اور قانون دے وی خلاف اے، اور اوہ ملنے نہیں دینا چاہ رہے۔ ہن ایہدے وچ اسیں کی سمجھیے کہ اگر اوہناں نے کوئی ایہدے وچ پردہ داری نہیں، کوئی ایسی غلط کم اوہناں نے نہیں کیتا، تے اوہناں نوں کس چیز دا ڈر اے؟ اوہ ملن دین، فیملی نوں ملوا دین، ملاقات کرا دین، ہر چیز نارمل ہو جائے گی۔ ایہہ یا تے کہن کہ ساڈی ایہہ غیر مناسب یا غیر قانونی ڈیمانڈ اے۔ اسی تے کوئی سیاست نہیں کر رہے۔ وقاص صاحب، اج پریس کانفرنس کیتی وزیر داخلہ محسن نقوی صاحب نے، اور اوہناں نے کہیا کہ جی ایہہ جیہڑا ڈیلے ہویا، جنا وی ایہہ جیہڑا معاملہ چل رہیا اے، اوہ پاکستان تحریک انصاف دے اندرونی معاملات دی وجہ توں ہویا۔ علیمہ خانم صاحبہ ویٹو کر دیندیاں نیں کوئی وی معاملہ ہوندا۔ اسی کہیا کہ آ جاؤ جی، اسی معائنہ کرانا چاہ رہے آں، 3 دن اوہناں جواب نہیں دتا، بندہ نہیں آیا، اس واسطے اسی ایہہ سارا پروسیجر کروایا جیہڑا کہ بڑا ضروری سی۔ تے اس معاملے تے اوہناں دی سٹیٹمنٹ تے کی کہو گے؟ تے میں اوہدے چ کجھ اس طرح وے کہ دیکھو، ساڈا بڑا جیہڑا وے نا واضح موقف اے کہ خان صاحب دے جیہڑے ذاتی معالج نیں، اک تے اوہناں نوں رسائی دتی جائے، کیونکہ ٹیکنیکل جیہڑیاں گلاں نیں، اوہ تسی یا میں یا کوئی ہور نہیں سمجھ سکے گا، کیونکہ ایہہ بیماری کیویں ہوئی، کیویں شروع ہوئی، ایہہ چیزاں اوہ ڈاکٹر بہتر سمجھ سکن گے۔ حکومت نے جیہڑی اے اوہ اگر آفر کیتی اے بیرسٹر گوہر نوں یا کسے ہور بندے نوں، تے جیہڑی فیملی اے، جیہڑیاں اوہناں دیاں سکیاں بھیناں نیں، مطلب بلڈ ریلیشن اے، اوہناں نوں کیوں نہیں ملن دتا جاندا؟ اوہناں چوں کسے اک بھین نوں ملوا دین، کسے اک ڈاکٹر نوں ملوا دین۔ کیوں حکومت ضد کر کے بیٹھی اے؟ اس ٹائم اج نارمل وی فیملی the ملن دا دن اے، اور اج جیہڑا وے علیمہ خان نوں چکری تے روک لیا گیا تناں بھیناں نوں۔ تے گورنمنٹ ڈرائیونگ سیٹ تے وے، گورنمنٹ دے کل دے وی سارے بیان نیں کہ عمران خان دی صحت بالکل ٹھیک اے اور اوہناں دا علاج ہو گیا اے اور اسی اوہناں دا علاج مسلسل کر رہے آں۔ تے بابا گل نوں مکاؤ، اوہناں دے گھردیاں نوں، اوہناں نوں ملوا دیو، اللہ اللہ خیر صلا۔ تے ایہہ تے گورنمنٹ جیہڑی اے، گورنمنٹ نے ایک کیوس کریئیٹ کیتا ہویا اے، گورنمنٹ نے ایہہ ساری صورتحال پیدا کیتی اے۔ صرف اک 10 منٹ دا کم اے کہ اوہناں دی ملاقات کرا دیو فیملی نال، اوہناں دی تسلی ہو جائے تے سارا کجھ ٹھیک ہو جاندا اے۔ وقاص صاحب، علی امین گنڈا پور صاحب دا اک سٹیٹمنٹ سامنے آیا، بڑی گل ہو رہی اے اوہدے اتے، اور اوہناں نے کہیا کہ جی عمران خان صاحب نوں سدھی گل نہیں کیتی جاندی، اکتوبر وچ ہی ساڈی گل بات بن گئی سی، پر لوکاں نے خراب کر دتی۔ نالے اوہناں محسن نقوی صاحب دا وی کہیا کہ اوہناں نے وی جیہڑا اے اوہ بڑی اک چنگا کردار ادا کیتا۔ تے اس سارے معاملے دے اتے کی کہو گے؟ علی امین گنڈا پور صاحب دے خلاف سنیا جا رہیا اے کوئی کارروائی وی کرن جا رہی اے پاکستان تحریک انصاف، تے کی کہو گے؟ سر، میں آنسٹلی سپیکنگ جیہڑا وے، کیونکہ تعلق اوہناں دا کے پی کے نال اے اور میں پنجاب توں آں، میں کوئی اوہدے بارے کوئی جیہڑا وے نا فرسٹ ہینڈ انفارمیشن نہیں رکھدا تے کوئی قیاس آرائی میں کرنا نہیں چاہندا۔ ایہہ پارٹی دا کوئی سپوکس پرسن جیہڑا اوہ زیادہ بہتر دس سکے گا۔ ہاں، اصولی گل ضرور کراں گا، اوہ علی امین گنڈا پور ہووے، اوہ وقاص مان ہووے، اوہ کوئی وی ہووے، جیہڑا وی بندہ آئین قانون دی خلاف ورزی کردا اے، وائلیشن کردا اے، اوہدا احتساب ہونا چاہیدا، ہر سطح تے ہونا چاہیدا۔ وقاص صاحب، کوئی گل بات ہو رہی اے، مذاکرات، ڈیل، کوئی ایسی چیز، یا کوئی اگر فرض کرو حکومت تے کہہ رہی اے اسی علاج وی کرواواں گے، جیہڑی کوئی فیسلٹیز نیں اسی دیواں گے، تے اگر حکومت کہہ رہی اے بار بار کہ جی آ جاؤ ساڈے نال گل بات کر لو، تے پاکستان تحریک انصاف دا کیا موقف اے؟ کوئی گل بات کرن جا رہے او؟ بالکل ہونا چاہیدا سر، ساڈی تے پارٹی دا ناں ہی تحریک انصاف اے۔ کوئی وی جیہڑا وے اوہ قانون توں بالا نہیں، قانون ہر انسان تے لاگو اے۔ اوہ اک وکھری گل اے کہ ساڈے ملک چ 27ویں آئینی ترمیم توں بعد کجھ لوکاں دے اتے قانون ہن لاگو نہیں ہوئے گا، اوہناں نوں استثنیٰ مل گیا، لیکن دنیا دی ایہہ روایت نہیں، مہذب معاشریاں چ اس طرح نہیں ہوندا۔ ساڈا دین جیہڑا وے، اوہدے وچ وی ایسی کوئی گل نہیں۔ اگر عمر فاروق نوں سوال کیتا جا سکدا اے تے فیر کسے نوں وی کیتا جا سکدا اے۔ اک ہور معاملہ وی اے وقاص مان صاحب، عمران خان صاحب نے مینڈیٹ دتا اے اپنا محمود خان اچکزئی صاحب نوں، تے ایتھے تے معاملہ کجھ ہور نظر آ رہیا اے۔ محمود خان اچکزئی دے پچھے لیڈر نیں جیہڑے بیٹھے نیں دھرنے چ، تے دوجے پاسے جیہڑا اے اوہ فیملی دے لوک وی کوئی گل بات کر رہے نیں، تے ایہہ کس طرح چلے گا فیر؟ ایہہ تے معاملہ جیہڑا تضاد نہیں ہو گیا؟ سر، میں سمجھنا کہ عمران خان نوں 4 سال پہلے جدوں عمران خان the government فارغ کیتی گئی سی، اس موقف تے کیتی گئی سی۔ اگر تسی اودوں دے بیان کڈھو حکومتی حکمراناں دے، اوہناں نے کہیا کہ عمران خان نے مہنگائی کر دتی اے، ملک دی معیشت تباہ ہو گئی اے، ملک نہیں چل رہیا۔ اج 4 سال بعد تسی سارے نمبرز چک کے ویکھ لو، معیشت دے جنے وی نمبرز ہون گے، ویکھ لو کہ اودوں عمران خان دا وقت جیہڑا وے اوہ بہتر سی کہ اج دا وقت بہتر سی۔ ایہدے وچ کوئی ابہام ہی نہیں ہے کہ تہاڈی معیشت جیہڑی اے اوہ پچھلے 3-4 سالاں دے وچ بڑی خرابی ول گئی اے۔ ملک چ روزگار کوئی نہیں، ایتھے کوئی کاروبار کوئی نہیں، ایتھے کوئی رہنا نہیں چاہندا، ہر بندہ ایتھوں باہر جانا چاہندا اے۔ سو ایہناں ساریاں چیزاں نوں مدنظر رکھدیاں ہویاں میں ایہہ سمجھنا واں کہ جیہڑی ساڈی مقتدرہ اے، اوہناں نوں بغض عمران چوں شاید باہر آنا چاہیدا اے اور دل وڈا کرنا چاہیدا اے اور اک وڈی تصویر نوں ویکھنا چاہیدا اے، وڈے کینوس نوں ویکھ کے وڈے فیصلے کرنے چاہیدے نیں۔ اسیں کسے کولوں کوئی خیرات نہیں منگ رہے، اسیں اپنا آئینی، قانونی اور جمہوری حق منگ رہے ہاں کہ ساڈے نال آئین اور قانون دے مطابق معاملہ کیتا جاوے۔ خان صاحب تے کیس تے اج تک وی تہانوں پتہ کوئی وی ثابت نہیں ہویا، گو کہ 250-300 پرچہ ہویا اوہناں تے، لیکن جیہڑے چھوٹیاں عدالتاں نیں جیہڑیاں وی سزاواں دتیاں، اوہ ہائی کورٹ چوں اڈ گئیاں۔ بھاویں اوہ سائفر کیس سی، بھاویں اوہ عدت والا کیس سی۔ سو ایسی کوئی کنکریٹ چیز تاں اوہناں دے خلاف ہے نہیں۔ اور اک اینا مقبول لیڈر، جیہڑا پاکستان دی تاریخ وچ شاید اینا مقبول لیڈر ہور کوئی نہیں رہیا، اوہنوں تسیں اندر کرو گے تے جدوں تک تسیں عوام دے حقیقی نمائندیاں دی حکومت نہیں بناؤ گے، عوام دا ان پٹ اوہدے وچ نہیں آئے گا، جدوں تک جیہڑا وے سیاسی استحکام نہیں آئے گا، ٹھہراؤ نہیں آئے گا، معیشت بہتر نہیں ہوئے گی۔ ایہہ چیزاں مینوں لگدا ہے کہ شاید کسے نہ کسے درجے دے وچ مقتدرہ وی ریئلائز کر رہی ہے۔ اگر نہیں کر رہی تاں اوہناں نوں کرنا چاہیدا۔ بہت بہت شکریہ۔ وقاص احمد مان صاحب ساڈے نال موجود سن، پاکستان تحریک انصاف دے رہنما، گل بات کر رہے سن سیاسی صورتحال تے۔ اک چھوٹا جیہا بریک لینا، بریک دے بعد واپس آواں گے تے کجھ مزید معاملات تے گل کریں گے۔ Welcome back ناظرین، تے پروگرام دے آخری حصے چ گل کراں گے ذرا بنگلہ دیش دے انتخابات تے بنگلہ دیش وچ نویں حکومت دے حوالے نال۔ جناب، بنگلہ دیش دے نو منتخب وزیراعظم طارق رحمان تے اوہناں دی کابینہ نے حلف لے لیا ہے۔ حلف برداری دی تقریب وچ پاکستان دی نمائندگی وفاقی وزیر منصوبہ بندی جناب احسن اقبال صاحب نے کیتی ہے۔ اس توں پہلاں تہانوں پتہ ہے کہ منگل دی صبح جیہڑا ہے اوہ بنگلہ دیش دی 13ویں جاتیہ سنسد یعنی پارلیمنٹ دے نو منتخب ارکان نے جیہڑا ہے اوہ پارلیمنٹ وچ حلف چکیا سی، جس وچ نامزد وزیراعظم طارق رحمان نے وی بطور رکن پارلیمنٹ جیہڑا حلف لیا۔ رپورٹاں ایہہ دس رہیاں نیں کہ بنگلہ دیش دی 13ویں جیہڑی پارلیمان ہے، اوہدے نو منتخب اراکین توں جیہڑا ہے اوہ chief election commissioner A M M Naseer الدین نے حلف لیا۔ نامزد وزیراعظم طارق رحمان نے وی بطور رکن پارلیمنٹ جیہڑا اوہ حلف چکیا۔ بنگلہ دیش نیشنل پارٹی تے اوہدے اتحادیاں نے حالیہ انتخابات وچ 212 نشستاں حاصل کر کے پارلیمنٹ وچ دو تہائی اکثریت حاصل کیتی سی، جس دے بعد حکومت سازی دا جیہڑا ہے رستہ ہموار ہو گیا سی، جدوں کہ جماعت اسلامی 68 نشستاں نال دوجی وڈی جماعت دے طور تے سامنے آئی۔ طلبہ دی جماعت این سی پی نے صرف چھ نشستاں حاصل کیتیاں۔ تہانوں پتہ ہے بڑی ہائپ بنی ہوئی سی انتخابات توں پہلاں، لیکن انتخابات وچ اوہناں نوں صرف چھ نشستاں ملیاں۔ اس توں پہلاں بنگلہ دیش دے عبوری سربراہ محمد یونس نے جیہڑا ہے قوم نال خطاب کردے ہوئے اعلان کیتا سی کہ عبوری حکومت سبکدوش ہو رہی ہے تے نو منتخب حکومت دے آن دا اسی رستہ ہموار کر چکے ہاں۔ اوہناں ایہہ وی کہیا سی کہ عام انتخابات وچ ووٹر تے سیاسی جماعتاں نے اک مثال قائم کیتی ہے۔ محمد یونس نے امید ظاہر کیتی سی کہ بنگلہ دیش وچ جمہوری عمل، اظہار رائے دی آزادی تے بنیادی حقوق دا تسلسل برقرار رہے گا۔ اوہنے بنگلہ دیش نیشنلسٹ پارٹی دی شاندار کامیابی نوں وی سراہیا تے پارٹی سربراہ طارق رحمان صاحب نوں مبارکباد وی دتی۔ بہرحال، عبوری حکومت تقریباً 18 مہینے توں ملک دا نظم و نسق سنبھالے ہوئی سی تے اس دوران محمد یونس نے 2024 وچ شیخ حسینہ دی حکومت دے خاتمے دے بعد سیاسی عبوری دور دی قیادت کیتی۔ عام انتخابات کرائے گئے تے جین زی دے مطالبات اتے مبنی آئینی اصلاحات لئی ریفرنڈم وی منعقد کرایا گیا سی۔ بہرحال، اس نویں سیٹ اپ وچ پاکستان نال ایہناں دے کے تعلقات ہون گے؟ بہت ہی زبردست طریقے نال جیہڑا ہے اوہ مبارکباد دتی گئی ہے وزیراعظم پاکستان، صدر پاکستان دی طرف کول، اور ایکسپیکٹ کیتا جا رہیا ہے کہ بنگلہ دیش وچ جیہڑی نویں حکومت آ رہی ہے، ایہہ پاکستان تے بنگلہ دیش دے تعلقات وچ اک نواں جیہڑا ہے اوہ باب رقم کرے گی، کیونکہ ساڈے فلائٹس وی بحال ہو گئے نیں، باقی وی معاملات بہتر ہو رہے نیں، تے امید کر رہے ہاں کہ انشاءاللہ ایہہ پاکستان تے بنگلہ دیش واسطے بہت ہی بہتر ہوئے گا۔ اجازت دیو، انشاءاللہ اگلے پروگرام وچ ضرور ملاقات ہوئے گی۔ پاکستان زندہ باد، اللہ حافظ۔